بلا تخیر دعوت خطاب دوں گا فاضل نوجوان مقرر ذیشان حضرت مولانا حافظ محمد مظہر شہزاد سلفی صاحب آف گجرانوالہ۔ وہ مائک پہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ قاری محمد رضوان الہی صاحب خطیب طیبہ مسجد اور قاری علی اکبر صاحب، ان کی خدمت میں گزارش ہے کہ اسٹیج پہ لگی ہوئی کرسیوں پہ تشریف لے آئیں۔ قاری محمد رضوان الہی صاحب اور حافظ اکبر علیہ صاحب۔ اب بلا تاخیر حضرت مولانا حافظ محمد مظہر شہزاد سلفی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد القہار، والصلاة والسلام علی نبی الابرار۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ۔ اس ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کائیے۔ ماشاءاللہ جاگو، اجے کانفرنس دی ابتدا ہے،
اللہ تعالیٰ تھوڑے ساریاں دا مل بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڑھے ساریاں واسے اللہ نجات دا ذریعہ تے سبب بنائے جویں ایتھے جمع ہو اللہ نبی دے حوض دے بھی جمع کرے اور نبی دی مائیت اندر جنت بھی جمع کرے. ذرا ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر جاگ کے بیٹھنا ہے. اور بڑے شاندار جاندار خطاب ہونے والے نے بابا تبلیغ مولانا سردار عابد صاحب حافظہ اللہ تعالی، خطیب دل نشین کو مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ انشاءاللہ اپنے اپنے وقت تے بڑا شاندار جاندار خطاب فرمان گے. تسی توجہ فرماؤ، جاگ کے بیٹھو. ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کائیے. مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزیاں ویخ پہنچاندا ایک نگران اس دا. ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، چون چون کردہ باہر نکلیا بچائے. بلی ویخ کے ماول پجدار نسدائے، بلی ویخ کے ماول پجدار نسدائے. آگیا دشمن آگیا دشمن مانو دس دائے. آ سجن دشمن دی کہیں ونڈ کرائیے، اے سجن دشمن دی کہیں ونڈ کرائیے. سانجی اور شریک نسانی کائیے. پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے، پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے. کھاندا پیا اوتھے رزق اون سونائے. کوئی غار سوراخ نہ رستا جاندا اے، کوئی غار سوراخ نہ رستا جاندا اے. پھر بھی اوتھے ساوے پتے کھاندا اے. وچ پتھر دے ایک نرم نرم کیڑا وسدا اے، وچ پتھر دے ایک نرم نرم کیڑا وسدا اے. باہر نکل کے گلنا سب نو دسدا اے. اکو دی بس اوتھے پہنچ رسائیے، اکو دی بس اوتھے پہنچ رسائیے. سانجی اور شریک نسانی کائیے. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بزرگی، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر. لا تعداد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکات مقدس و مطہرت ہو. صاحبو اور عزیز ساتھیو، آج پہلی دفعہ تساں حضرات دے اس گاؤں دے اندر پنڈ دے اندر تواڈے نال ہم کلام ہون دا موقع ملے ہے. میں بڑا ہی شکر گزار ہاں خطیب اسلام
مولانا حافظ عبدالغفار صاحب اور انہاں دے صاحبزادے محترم جناب مولانا حبیب الرحمان صاحب دا انہاں دے رفقات دا ساتھیاں دا اللہ بزرگاں دی محنت کاوش اور میرے بھائی دیاں محنتاں اور انہاں دے رفقات دیاں محنتاں اپنے دربار وچ مقبول و منظور فرمائے۔ بھائی کیسر محمود انصاری صاحب جو اس کانفرنس دے روح روا نے اللہ تعالیٰ انہوں بھی جزائے خیر عطا فرمائے اور انہوں دی اماں جان دی قبر اللہ جنت دے باغات چوں باغ بنائے اور تسی سارے جو بیٹھے ہو اللہ تعالیٰ سب دا بیٹھنا مقبول و منظور فرمائے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس سے میں اپنے نبی دی سیرت دے وچوں ایک پہلو تسا حضرات دے سامنے بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ او پہلو ہے اللہ دے سامنے رونا، بولو اللہ دے سامنے آنسو بہانا، رب دے سامنے رونا۔ ایک حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ 7 قسم دے بندے نے جنہاں نو اللہ تعالیٰ اپنے عرش دا سایہ نصیب کرنگے۔ انہاں 7 دے وچوں آخری بندہ وَالرَّجُلٌ ذکر اللہ خالیا ففازت عینا، فرمایا او بندہ جیڑا تنہائی وچ اپنے رب نو یاد کردے تے رو پیندا ہے، تنہائی اندر اللہ نو یاد کردے تے رو پیندا ہے، اکھاں دے وچوں آنسو بہاندا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ نصیب کرنگے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا غور فرمانا، آنسو بہانا اے بڑی گل ہے، اے کوئی چھوٹی گل نہیں جے۔ اللہ اللہ جنوں اللہ قسمت اندر کر دے، جدے اللہ نصیب دے اندر کر دے، اللہ اکبر، اللہ سانو انجدہ بنا دے کہ سانو اپنیاں غلطیاں یاد کر کے رونا آ جائے، اللہ دے سامنے آنسو بہانا آ جائے۔ اور آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمایا جے، میرے اور تواڈے خالق و مالک نے فرمایا، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے، اللہ فرماندے نے اے میرے معبود پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیو، فرمایا علام یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ یا جے او وقت نہیں آیا ایمان والیاں دے دل اللہ دے ذکر دے نال ڈر جان، اللہ دا ذکر کرن تے ایمان والے اللہ دے کولوں ڈر جان، اللہ دے کولوں ڈر کے اپنیاں اکھاں دے وچوں آنسو بہا دے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ اللہ ذوالجلال فرما رہے نے ایمان والیاں دی حالت انج دی ہے، ایمان والے او لوگ نے جدو انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے، اللہ دے قرآن دیاں ایتاں انہاں دے سامنے پڑھیاں جاندیاں نے، انہاں دا ایمان زیادہ ہو جاندا ہے، انہاں دے دل نرم ہو جاندے نے، اللہ دا ڈر انہاں دے دلاں وچ پیدا ہو جاندا ہے، اپنیاں اکھاں دے وچوں آنسو بہاندے نے۔ حضرات
رات بمبا والا دی اندر زندگی بسر کرنے والو، اردا گرا تو آن والے کتاب و سنت دے پروانے ہو، ذرا توجہ فرمایا جے حضرات اللہ دا ڈر جس انسان دے دل اندر بہ جائے، جس انسان دے دل وچ اللہ دا خوف پیدا ہو جائے، اکھاں دے وچوں آنسواں دیاں چڑیاں لگ جان، اکھاں دے وچوں آنسواں دا جناب اکھاں دے وچوں آنسو کڈ دیندا ہے، آواز ہوندی ہے اللہ فرماندے نے اے میرے بندے میرے ڈر دی وجہ تو ایک واری اپنیاں اکھاں دے وچوں آنسو بہاتے سہی، مینوں میرے رب ہون دی قسم ہے، مینوں میرے الوہیت ربوبیت دی قسم ہے، آنسواں دے اینا قطریاں نال میں تیری ساری زندگی دے گناہاں نو دھو وی دیاں گا تے انہاں نو نیکیاں وچ تبدیل وی کر دیاں گا۔ حضرات آئیے توجہ فرمانا، اکھاں دے وچوں آنسو بہانا ایڈا افضل تے اعلیٰ کام ہے، اللہ دے ڈر دی وجہ تو جدے دل جدیاں اکھاں دے وچوں آنسو بہ جان، اے طریقہ میرے پیغمبر دائے آمینہ دے لال دائے آسیرت اللہ دے پیغمبر دیئے۔ آئیے نظر توجہ فرمانا، حضرت عبداللہ بن شہر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک دن میں اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آیا، آپ نال ملاقات کرن واسطے آیا، وَهُوَ يُصَلِّي، اللہ دے پیغمبر نماز پڑھ رہے نے، نماز پڑھ دیاں اللہ دے سامنے میرے پیغمبر رو رہے نے، اکھاں دے وچوں آنسو بہا رہے نے، تے حضرت عبداللہ فرماندے نے رضی اللہ تعالی عنہ میں ویکھیاں اللہ دے پیغمبر رو رہے نے، آپ دے سینے دے وچوں آواز پیدا ہو رہی ہے جس طرح اگ تے ہنڈیا پئی ہوئے تے ابل دیئے، اے دے ابلن دی وجہ تو جیڑی آواز پیدا ہوندی ہے اللہ دے پیغمبر دے سینے دے وچوں اوہی آواز پیدا ہو رہی ہے۔ حضرات بمبا والا اور اردا گرو تو آن والے کتاب و سنت دے پروانے ہو، ساڈا ایمان اے وے، ساڈا عقیدہ اے وے، ساڈا منہج تے ساڈی دعوت اے وے، اسی آنے ہاں میرے پیغمبر آمینہ دلال علیہ السلام اللہ دے پیغمبر دی 63 سالہ زندگی ہے، 40 سالہ نبوت تو پہلی زندگی ہے، 23 سالہ نبوت تو بعد والی زندگی ہے، نبوت تو بعد 10 سالہ مکی زندگی ہے، 13 سالہ مدنی زندگی ہے۔ اس زندگی دی اندر میرے پیغمبر نے اپنی شادیاں بھی کیتیاں نے، اپنی اولاد دیاں شادیاں بھی کیتیاں نے، میرے نبی سپاہ سالار بھی رہے نے، میرے نبی امام تے خطیب بھی رہے نے، میرے پیغمبر نے کاروبار بھی کیتا ہے، ساڈا ایمان اے وے اللہ دے نبی نے پورے 63 سالاں دے اندر ایک لمحہ بھی اللہ دی نافرمانی وچ نہیں گزاریا، ایک سیکنڈ بھی اللہ دی نافرمانی دی اندر نہیں گزاریا، پر حال کیے میرے پیغمبر وقتاً فوقتاً اپنے رب دے سامنے آنسو بہاندے نے، اپنے رب دے سامنے رویا کر دے، اللہ کو لو ایک دن دے اندر 100 مرتبہ معافی مطلب کر دے، معافیاں مانگ دے۔ حضرت عبداللہ بن عباس سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، آپ فرمان دینے ایک دن میں اللہ دے پیغمبر نو ویکھے ہیں انج بیت اللہ ہے، او بمبا والا دے غیور مسلمانوں یار دعا کرو اللہ بیت اللہ دیاں رونقاں بحال کر دے وے، اللہ او سما پھر پیدا کر دے وے۔ چلو جے گل آئیے پیار تے محبت دیاں 4 بولیاں میں تواڈے سامنے بولدا جاواں، اللہ کو اللہ اسی تے کہا کرنے بیت اللہ جو
دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ جدا جدا دل کردا نا بیت اللہ جانو ذرا ایمان دے نال آمین کہہ دیو، سبحان اللہ دے نال مسجد گونج جائے۔ اللہ کرے اللہ تینو تیری عزت دا واسطہ ہی، تینو تیری کبریائی دا واسطہ ہی ربا دل بڑا ترسدا تے تڑپدا ہے۔ اللہ جو فلیٹاں کھل جان، حالات سازگار ہو جان، مولانا سمیت بیٹے سمیت بھائی سمیت تواڈے سارے آندے سمیت اللہ اس گناہگار نو پہلی فلیٹ جی عمرے واسطے بیت اللہ لے جائے۔ اللہ تیرے خزانے وچ کادیاں کمیاں نے، اللہ اللہ ساڈا عقیدہ کی ہے سن لو، اسی کی کہا کرنے ہاں بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ کبھی جب کعبے جاؤ گے، کبھی جب کعبے جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ تمہاری آنکھوں کے سامنے جب بیت اللہ ہوگا تو کیا ہوگا؟ نظر جم جائے گی اس پر، نظر جم جائے گی اس پر۔ جڑے میرے بھائی ویکھ کے آئے نے پہلی نظر جدو بیت اللہ تے پیندی ہے، اللہ دی قسم ہے بندہ اپنے آپ نو چونڈیاں وڈ کے ویندا ہے، کیا میں واقعی بیت اللہ کھڑا ہاں؟ نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے۔ اللہ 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 نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عبداللہ بیان کر دینے انج میرے پیغمبر بیت اللہ دا غلاف پکڑے ہے، اللہ دے نبی اللہ دیاں حمدہ بیان کر رہے نے، اللہ دیاں تعریفاں بیان کر رہے نے، حمد اور ثنا بیان کر کے میرے پیغمبر نے صرف ہی کو مطالبہ رکھے ہے۔ آمینہ دے لال نالے اکھان دے بچوں آنسو بہا رہے نے تے نال میرے پیغمبر کہہ رہے نے اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، اللہ معاف کر دے۔ عرض کرم دا مقصد ہے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی سیرت ہے، آپ دے دل وچ اللہ دا ڈر وے، اللہ دا خوف وے، جدی وجہ تو میرے پیغمبر اپنیاں اکھاں دے وچوں آنسو بہاندے نے، روندے نے۔ حضرات اج آ فتنے فساد دی وجہ اے وے اصل وچ ساڈے دل وچ اللہ دا ڈر نہیں رہ گیا، جدی وجہ تو شرابی شراب پیندا ہے، جدی وجہ تو زانی زنا کردا ہے، چور چوریاں کردا ہے، ڈاکو ڈکیتیاں کردا ہے، ملاوٹاں کرن والا ملاوٹاں کردا ہے۔ وجہ اے وے ساڈے دل وچ اللہ دا ڈر نہیں رہ گیا۔ دعا کرو اللہ دل وچ اپنا ڈر پیدا کر دے وے۔ حدیث مصطفیٰ سماعت فرما لو، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اعزاز ایک شاعر رجل دل عبد من خشیت اللہ تحاتت عنہ ذنوبہ کما یتحاتت عن الشجرۃ البابسۃ ورقها۔ آقا فرماندے نے جدو کسے بندے دے دل وچ اللہ دا ڈر پیدا ہو جائے، اللہ دا ڈر پیدا ہو جائے، بعض دفعہ انج ہوندا ہے اللہ دے ڈر دی وجہ تو جدو
جدو بندہ قرآن سندا ہے اس قرآن دے سنن دی وجہ تو کفیت پیدا ہو جاندی ہے اللہ دے عذاباں دا تذکرہ ہے کفیت پیدا ہو جاندی ہے بندے دا جسم انج کر کے کم جاندا ہے آمینہ دے لال فرماندے نے جس بندے دی اے کفیت بن جائے اللہ دے ڈر دی وجہ تو اے دا جسم کم جائے کپ کپا جائے کپ کپی تاری ہو جائے اللہ او دے گناہ انج گرا دین دینے جی میں درخت دے سکے پتے ہوا گرا دین دیئے اس بندے دے گناہ اللہ نام عمال دے وچوں گرا دین دینے فرمایا ڈر جاؤ صحابی میرے پیغمبر دے کو لائے اللہ دے نبی جی من نجات کس چیز دے اندر ہے میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام نے چند گلاں کیتیاں انہاں دے وچ ایک اے بھی ہے میرے آقا فرماندے نے وب کی اللہ خطیاتی کا اپنی غلطیاں یاد کر کے رویا کر تنہائی دے اندر بہ کے آمینہ دلال علیہ السلام فرماندے نے ایسا بندہ جیڑا کلا بیٹھے تنہائی دے وچ بہ کے اللہ نو یاد کر دے اپنے گناہ یاد کر کر کے اللہ دے کولو معافیاں طلب کر دے اپنے رب دے کولو رو رو کے معافی مانگ دے اللہ اپنے بندے نو کل قیامت دے دن عرش دا سایہ عطا فرمان گے حضرات ایک حدیث میں سنا لگا اے حدیث سنا کے میں اپنی بات مکا دینی ہے اللہ دا واسطہ دے اور نوجوانوں میری ملت دے نوجوانوں اجے تک جے توجہ نہیں کی تھی اے حدیث بڑی توجہ دے نال سن لے بڑے انحماق دے نال سن لے تے اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش کر کے لے جا حضرت سبحان سب کہہ دیو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ اس روایت دے رافی نے فرماندے نے ایک دن اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گول میں بیٹھا ہوا اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابیوں میں ایسی قوم نو جاننا ایسے لوگاں نو جاننا ماں جڑے اللہ دے دربار دے اندر آن گے انہاں دیاں پہاڑاں دی مانے بڑیاں بڑیاں نیکیاں ہونگیاں چمک دیاں ہونگیاں انہاں دیاں نیکیاں دے ٹھیر لگے ہونگے نیکیاں انہاں دیاں چمک دیاں ہونگیاں جدو اللہ دے دربار میں چاہونگے انہاں دیاں نیکیاں اللہ راکھ بنا کے امامہ دے اندر اڑا دینگے اور سادہ لفظہ دے اندر انج کہہ لو ردی دی ٹوکری اندر پہاڑاں جتنیاں نیکیاں اللہ ردی دی ٹوکری اندر سٹھ دینگے حضرت سبحان رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے اے اللہ دے نبی جی اونا لوگاں دیاں نشانیاں کی نے سانوں میں دس دے ہو کتے اسی اونا ویچ واقع نہ ہو جائیے اللہ کو اللہ میرے پاک نبی علیہ السلام فرمان دینے سبحان یار ہونگے توڑی طرح توڑے وچوں ہی ہونگے توڑی جنس دے وچوں ہونگے جی میں تسی رات نو قیام کر دی ہوئے بھی قیام کر دے ہونگے اللہ دے سامنے ایوی رکوع تے سجود کر دے ہونگے راتاں جاگ کے کر دے ہونگے اللہ دے نبی جی پھر اینا ویچ خامی کیے اینا دے ویچ کمی کیے جی دی وجہ تو اینا دیاں نیکیاں اللہ راکھ دا ٹیر بنا دینگے اینا دیاں نیکیاں اللہ ضائع کر دینگے اور میری ملت دے نوجوانوں تنہائی ویچ بے کے گناہ کرنے والوں تنہائی ویچ بے کے اللہ دیاں حداں تو تجاوز کرنے والوں تنہائی ویچ بے کے اللہ دیاں نافرمانیاں کرنے والوں کیڑا کوئی ویندہ ہے کیڑا کوئی ویندہ ہے کیڑا کسے دا تیان ہے باپ نہیں ویندہ ماں نہیں ویندی رشتہ دار نہیں ویندے جماعت والے نہیں ویندے یار بیلی نہیں ویندے احباب نہیں ویندے پر اپنی ایک کفیت پیدا کر لے اور جتھے کوئی نہیں ویندہ اتھے عرشاں والا رب تے ویندہ
ہے اللہ دے علم وچ تے ہر چیز ہے انہاں دی غلطی کی ہے آمینہ دلال علیہ السلام فرماندے نے ہے نمازی نے ہے روزے دار نے ہے حج تے عمرہ کرن والے صدقہ تے خیرات کرن والے پر انہاں دی خامی ہے وے جدوں تنہائی وچ ہوندے نے جدوں کلے ہوندے نے اللہ دیاں حرام کردہ چیزاں وچ واقع ہو جاندے نے اللہ دیاں حداں نو تجاوز کردے نے اب بمبا والو اردا گرد آن والے کتاب و سنت دے پروانے ہو اور میری ملت دے نوجوان آج ہر بندے دے کول موبائل ہے نیٹ اے دیتے چل دائے رات نو بستر اندر لیٹ کے گندیاں فلمہ ویکھنے والو اللہ نو تنہائی دے وچ پلا دینے والو میرے آمینہ دلال فرمان دینے جیڑے تنہائی وچ اللہ ذوالجلال دیا ماں فرمانیاں کر دینے حداں تو تجاوز کر جان دینے انہ دیا نیکیاں پہاڑاں جتنیاں بھی ہون اس واسطے اللہ انہوں ضائع کر دیں گے ختم کر دیں گے پیغام کی ہے سیرت و نبی پیغام کی ہے اللہ دے نبی دی سیرت کی ہے سونے پیغمبر دا طریقہ کی ہے اللہ دے پیغمبر دا پیغام کی ہے فرمایا کلے بے کے تنہائی دے وچ اللہ دے سامنے رویا کر آنسو بہایا کر اپنے گناہ نو یاد کریا کر اور دعا کریا کرو دعا کریا کرو اللہ ساڑیاں تنہائیاں پاک کر دے اللہ ساڑیاں تنہائیاں دے اندر اسی اللہ دا ذکر کرن والے بن جائیے قرآن دیاں تلافتہ کرن والے بن جائیے حضرات اللہ نو تنہائی ویچ یاد کر کے دے رب ذوالجلال دی قسم دے تنہائی دے اندر اللہ نو یاد کرنا اللہ سامنے رون دا مزہ ہی وکھر آئے رب نو اپنے دکھڑے سنان دا مزہ وکھر ہے کوئی نہ بیندہ ہوئے کمرے دا دروازہ بند کر لے رات دیا طریقیہ دی اندر اپنے کر دے کونے ویچ چھپ جاؤ اللہ دے سامنے رویا کر حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے سونے پیغمبر دی سیرت اے وے میرے پیغمبر دا طریقہ اے وے آپ علیہ السلام کھڑے رہندے اینی دیر کھڑے رہندے آپ دے پیران تے سوجاں پہ جان دیا اللہ دے نبی سجدہ کر دے لمبا سجدہ کر دے اما جان فرمان دیا نے بعض دفعہ فکر پیدا ہو جان دیئے کتے سجدے اندر اللہ دے پیغمبر انتقال ہی نہ کر گئے ہول انج ہاتھ لگا کے میں اپنے پیغمبر نو حلایا کر دیئے تے میرے نبی تسلی دے نواسے سجدے اندر پڑھیا کر دے سبحان ربی العالی تنہائی ویچ اللہ دے سامنے رویا کر اے طریقہ میرے پیغمبر دے اے سیرت میرے پیغمبر دی ہے آمینہ دلال فرمان دینے صحابیوں تنہائی ویچ رویا کرو اپنے آپڑو اپنے کر دے ویچ رکھیا کر اپنی زبان نو جیڑی ہے روک کے رکھیا کر اگر نجات جانا ہے اللہ والا تنہائی دے ویچ اللہ دے سامنے آ جائیں جی ہاتھ پھیلا لیا کر تے آکھیا کر اللہ تو آکھیا سی گئے رتھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی ان اپنے فضلو عطا کر دے میری ہر ایک ماں فخطا کر دے رب دے سامنے آیا کر اللہ دے سامنے رویا کر تے اللہ نو آکھیا کر اللہ سونیا غلطیاں لے کے تیرے در تے آ گیا گناہ لے کے تیرے در تے آ گیا نافرمانیاں لے کے تیرے در تے آ گیا اللہ دنیا والے گناہوں معاف نہیں کر دے اللہ دنیا والے نہیں چھڑ دے اللہ تیرے علاوہ گناہوں معاف کرن والا نظر نہیں آ رہا اللہ تیرے علاوہ انہا غلطیاں گناہوں نیکیاں بنان والا نظر نہیں آ رہا آوازوں دیئے میرے اللہ فرمان دینے اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم
اللہ فرماندے نے آتے سہی ایک واری اپنی اکھاں دے وچوں آنسو بہاتے سہی مینوں میرے رب دی قسم ہے مینوں میری ربوبیت الوہیت دی قسم ہے میں تیرے ساری زندگی دے گناہ معاف کر کے نیکی اندر تبدیل کر دیاں گا حضرات پیغام اے دینا چاہنا وا میرے نبی دی سیرت کلیاں بہ کے تنہائی وچ بہ کے رونا رات نو اٹھ کے 2 نفل ہی پڑھ لے اللہ دے سامنے تے شاعر دی زبانی گل کراں اپنی گل ختم کرا گل بڑی پیاری کر دینے فرماندے نے واہ لذتی رات کھلونے دی رب سامنے قیدی ہونے دی واہ لذتی رات کھلونے دی رب سامنے قیدی ہونے دی ڈگ سجدے عاجز ہونے دی رو رو او دا عرش ہلا دے تو تے واہ لذتی رات قیام اندر اٹھ پی کے وے قیام اندر دکھی سوندے کدونی آرام اندر تینو لنگ گئی راہ تے اتانے نو ربا دے دیدار دیوانے نو گت خیر ملنگ مستانے نو اللہ رب العزت دا قرآن اعلان کر رہے فرمایا عالم یا عالم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم عالم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا آج بھی وقت نہیں آیا کہ لوگ ایمان والے اللہ دے کولو ڈر جان اللہ دا ڈر اپنے دل دے اندر پیدا کر لین اللہ دا ذکر کرن ذکر کر کے او دے کولو ڈر جان کہ آجے بھی وہ وقت نہیں آیا جی اجے بھی وہ وقت نہیں آیا پھر سانو اپنی قسمت تے ہی رونا چاہیے کہ اسی اللہ سامنے اپنے گناہاں دی معافی طلب کر کے رو ہی نہیں سکتے او ایماندار ہی نہیں جدی اکھ وچوں اللہ دے ڈر دی وجہ تو آنسو نہ نکلے میرے پیغمبر نے فرمایا اے آنسو دا قطرہ اللہ نو سب تو زیادہ چنگا لگدا ہے ایک آنسو دا قطرہ جیڑا اللہ دے ڈر تو رو کے نکلے ایک خون دا قطرہ جیڑا اللہ رب العزت دے رستے دے اندر جہاد کر دیا جسم دے وچوں نکلے دو نشان اللہ نو بڑے چنگے لگ دینے ایک اللہ دی راہ دے اندر جہاد کر دیا جیڑا نشان لگ جائے دوجا نشان اللہ دے فرائض دے وچوں فرض ادا کر دیا پیشانی تے یا پیراں تے چنڈیاں پہ جان فرض ادا کر دیا اللہ نو اے دو نشان بھی بڑے چنگے لگ دینے دو قطرے بھی بڑے چنگے لگ دینے تے جدو قطرے چنگے لگ دینے تے جدی اکھ وچوں آنسو نکلے او بندہ رب نو کڈا چنگا لگدا ہوئے گا اے میرے پیغمبر دی سیرت ہے نبی پاک دی غلطی کوئی نہیں گناہ کوئی نہیں لیکن پھر بھی روندے سن امت نو دسنا مقصود ہے لوگو روو گے تو نجات ملے گی آقا فرمایا کر دے سن جو میں جاننا تسی جان دے ہس دے تھوڑا تے روندے زیادہ مقصد کی ہے اور میرے بھائیو اسی حسن دیاں محفلاں قائم کرنے سٹیج ڈرامے لگ دے نے ہسان واسطے لوگاں نو ہسیا کرو ضرور مسکرایا کرو ضرور لیکن نال رویا بھی کرو آنسو بھی بہایا کرو انہاں آنسواں نہیں نجات دے کے نبی دی معیت اندر اللہ نے جنت دا داخلہ عطا کرنا ہے اللہ مینوں تے توانو صحیح معنیاں دی اندر زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ کرے ساڈے دل ڈر جان دلاں وچ ڈر پیدا ہو جائے صحیح معنیاں دی اندر جدو ڈر پیدا ہوئے گا پھر تقوی والے ہوواں گے اللہ اونج دا بنا دے جویں دا اللہ نو پسند دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ